اور پنڈی دے اندر ایک مناظرہ ہویا بلا جلال شریف آصف جلالی صاحب نے ایک مسئلہ انہوں نے بیان فرمایا اور اس مسئلے نے 5 سال ہو گئے تے علماء کرام نے ڈاکٹر صاحب دی حمایت دے اندر گفتگو فرمائی بیانات دیتے اور انہوں نے کیا امام جلالی دے علم دے اندر یا انہوں نے تربیت دے اندر کوئی ایسا شک نہیں ہے وہ بے ادب دے گستاخ نہیں سیدہ زہرا پاک دے گستاخ امام جلالی نہیں ہے، یعنی انہوں نے ایک مسئلہ شریعت دا پیر میر علی شاہ علی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی عبارت انہوں نے پڑھی ہے کہ ان دے اندر کوئی انہوں نے بے ادبی تے گستاخی نہیں کیتی اور او 5 سال یعنی یہ مسئلہ چلا رہا او مناظرہ آیا تھوڑا دن تک او مخالف سن بغض انہوں امام جلالی نال یعنی ڈاکٹر اشرف آصف نال بغض رکھ دے سن حسد سی انہوں تے اس واسطے مناظرہ اس بات تے ہویا 5 سال انہوں دے کفر دے گستاخی دے فتوے لاندے رہے تے ہون جڑا ہے نا آپ ہی او بات انہوں نے کہہ دیتی اور او گل متیاد شاہ جڑا مناظر سے یا میرا 5 سال تک تو مخالفت کر دے رہے ہوں اوہی جو ڈاکٹر صاحب نے بات کیتی سی خطا اجتہادی والے اوہی بات خود انہوں نے منہ جو نکل گئی خود اس نے کیا خطا اجتہادی جو ہے وہ شریعت دا مسئلہ ہے ان دے اندر یعنی کسی کو ہو جائے وہ ثواب تے اجر ملتا ہے مسئلہ بات اے ڈاکٹر صاحب نے بات کیتی تھی یعنی اس طرح دے لوگ فتنے بس اپنا نام روشن کرنے خاطر جی میں جنا سدزارہ پادا نوکر تو نوکر ہیں تے صاحب ڈاکٹر صاحب ہی نوکر نے سدزارہ پادی اور امام جلالی ڈاکٹر محمد اشرف آصف جلالی صاحب آپ ایسے سنیاں دے ایک عالم دین نے جنہاں نے ہر مقام تے نبی پاک دی عزت دا مسئلہ آیا تے پیرا ڈاکٹر اشرف آصف جلالی نے دیتا اگر نبی پاک دے نموز تے مسئلہ آیا تے پیرا ڈاکٹر صاحب نے دیتا ہے اور غازی ملک ممتاز قاضی دا مسئلہ آیا علی نے دلائل دیتے ہیں